Ilâ Subhanallah. Ve cahidû fî sabîlihî leallekum tuflihûn. Subhanallah. Sadakallahu l-azîm ve ballaghana rasûluhu n-nebiyyil kerîm. Âmin. ਮੁਹੱਬਤ ਨਾਲ ਪਿਆਰ ਨਾਲ ਦੂਰ ਇਸਲਾਮ ਸਰਕਾਰੇ ਦੁਆਲਮ ਸੱਲਾ ਅਲੈਹ ਵਸੱਲਮ ਦੀ ਬਾਰਗਾਹ ਸਭ ਪੇਸ਼ ਦਿਸਣਾ ਮਾਹੀ ਦਾ
علماء کرام مفتیان عظام اور معزز حاضرین و سامعین کرام، جیڑی آیا کریمہ میں تہاڈے سامنے تلاوت کرن دا شرف حاصل کیتا، میری آواز پیچھے تک آ رہی ہے بھائی؟ جیڑی آیا کریمہ میں پڑھی ہے، اللہ تعالی نے ایدے وچ چار چیزاں دا ذکر کیتا ہے. کنیاں چیزاں دا ذکر کیتا ہے؟ جڑے اے چار منزلاں چوں گزر کے آن گے میرے تک پھر وہ پہنچن گے. جڑے چوں منزلاں چوں گزر کے آن گے پھر میرے تک پہنچن گے. پہلی منزل کیڑی ہے موسیٰ صادرین؟ پہلی منزل کیڑی ہے؟ پہلی منزل ہے ایمان. پہلی منزل کیڑی ہے؟ ایمان. تے دوسری منزل ہے اتق اللہ، تقوی اختیار کرو. تے تیسری منزل ہے وابتغوا الیہ الوسیلہ، تلاش وسیلہ. تے چوتھی منزل کی ہے؟ مجاہدو، مجاہدہ کرنا، ریاضتہ کرنیا، عبادات کرنے، جہد کرنے. چار منزلہ جو جڑا گزر کے آئے گا انہوں کامیابی ملے گی. اور جڑا اے چار منزلہ کر کے کامیاب ہوتا ہے وہی بندہ کامیاب ہے. کامیاب یہ نہیں کہ جڑا ووٹ لے کے اسمبلی تک پہنچ جائے، کامیاب وہ نہیں جنوں اقتدار ملے، کامیاب وہ نہیں جنوں وزارت مل جائے، کامیاب وہ نہیں جنوں اقتدار ملے، کامیاب وہ نہیں جنوں اختیار ملے، تے کامیاب وہ نہیں جنوں صدارت ملے، کامیاب وہ نہیں جنوں قانون دے خزانے مل جان تے سونے دے محلات مل جان، تے کامیاب وہ بندہ نہیں جنوں مشرق تو لے کے تے مغرب تک حکومت مل جائے. اللہ، بلکہ کامیابی جیڑی ہے خدا تک پہنچن دا نام ہے، جنوں قرب خدا مل گیا وہ کامیاب ہو. بعض لوکاں دا خیال ہے کہ دنیا وچ کامیابی دولت نال ہے، دنیا وچ کامیابی منصب نال ملدی ہے، اقتدار ہوئے تے دا نام کامیابی ہے، جہدے کول اختیار مل جائے جنوں اونوں کامیابی سمجھدے نے دنیا والے. لیکن سرکار امام حسین علیہ السلام دی مثال تہاڈے سامنے موجود ہے. انہاں دے کول کنی دولت سی، انہاں دے کول کنا پیسہ سی، انہاں دے کول کنی تعداد سی بندیاں دی. تہانوں سارے نوں اس چیز دا علم ہے